دبو، آپاں کوئی نہیں پرنے ہوئے آسے، توں کواری ہونی آویں۔ ہاں۔ تے تیرے پیو جیہڑا نا مینوں اتھوں پھد لیا اودوں۔ اوہ آکھیا ہن یا میری دھی نال شادی کر، نہیں تے میں تینوں جیلے ڈھکینا۔ جے میں اوداں شالا جاندا ڈھکی، تیرے نال نہ پرنیندا۔ اج میں چھٹ تے آ گیا ماسوں۔ او تینوں ہن پچھلے پہرے آ کے تینوں چیتا آیا ہے، ہیں؟ پہلے تینوں چیتا کوئی نہیں آ؟ کی میرے ماں پیو تیرا نقصان کیتا جیہڑا توں اج ہنجو پیا اتنیاں اتنیاں وسائیندا پیا ہے؟ ویسے بچپن دی مڑ گلاں ہن، بھلیاں ویلیاں دی گلاں ہن ساریاں، تاں پر مڑ جیہڑا فرق لگا کھلا۔ اچھا۔ ہور ایسی گل کوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بیلی کی حال ہے؟ ہور بھرجائی، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہور سنا، واہ واہ نے؟ ٹھیک، اللہ دا کرم ہے، جدوں کی با مولا بخش شادی ہوئی ہے نا، سکھاں چا تے خوشی ہے۔ کمال ہو گئی۔ سن لیاں نی گلاں، توں گلے کردا پیا۔ او میں بھلو وی گلہ کدوں کیتا ہے؟ ہک واحد بندہ توں ہے جیہڑا رن لا تے خوش ہویا وا نا، باقی ہر پاسے بھائی اے ہنیر وٹے پئے۔ کیوں، میں تاں خوش آں، ویہندا نہیں پیا۔ بہوں ڈھیر خوش آں میں تاں۔ ویسے تاں خوش تاں ہونا ہا، اللہ دے بندیا۔ نکی جہی چڑی لے لئی، سوم چڑی، خوش تاں رہنا ہی آ۔ ادھر ویکھ، ساڈا تے بہوں والا ٹرالا مگر پیا۔ لو میرج۔ اچھا، لو میرج کیتی ہے؟ ہاں۔ کتھوں؟ ابے پسند دا ویواہ، مرضی دا، اچھا، اچھا۔ دوواں دا۔ اچھا، کہ دب لیاندی ہے؟ نہیں، نہیں، مرضی نال منگی آئے۔ اچھا، اچھا۔ گھر دیاں نوں گل۔ ہاں، واہ بھائی واہ۔ او توں ایتھے بیٹھی منہ سجا تے اٹھی جا، کوئی روٹی پانی دا بندوبست کر گا۔ بنا لینی آ، حوصلے نال گل کر لا۔ کھلو، کھلو، اک ٹھہر۔ اللہ دی بندی اے، بے ٹائمی روٹی بندہ کسے پراہنے نہ کھواوے، بندے طبیعتاں خراب ہو جاندی۔ روٹی اصل ٹائم تے۔ ٹھیک 12 وجے، ہن تاں 3 وجے کھلے۔ تے ہن کی بناواں؟ توں ایں کر، چاہ پیوا۔ چاہ the time ہے ہن۔ ہاں، چاہ بسکٹ۔ بلکہ نہیں، چاہ وی رہن دے۔ چاہ گرمی کردی اے، انہاں دے ویکھ رنگ کالا ہو جاونا، پرلی چھوہر ویندی پئی، آ بگڑو۔ او شودی کالی دھوں ہو جاونی چاہ پی تے۔ چاہ نہیں، توں ایں کر سادہ پانی نال بیڑ۔ اے ٹھیک ہے۔ ہن پانی بناواں؟ بنا نہیں۔ ہاں۔ سادہ پانی گھڑے پیوا انہاں نوں۔ مٹھا پانی اللہ دے بندی شوگر کردا۔ چل میں پانی بنا لاں۔ ہاں۔ پانی شانی بنا تے میں جاندا پیاں، میرے بیلی دی رن مر گئی ہے، میں کلام بشکی آواں۔ مولا بخش۔ او تسی میرا بھرا اتھائیں بہو، تہاڈا آپ دا گھر ہے، کھاوو پیوو، مڑ جاونا نے۔ ویسے سانوں شوگر تاں کائی نہ دوواں نوں۔ کوئی گل نہیں، اللہ کرسنے۔ توں تاں آہدا ویں میرا یار تے میرا یار ای ہے، او پانی دا خالی آکھ تے آپ نکل گئے۔ میں آکھیا عادتاں بدل گئی ہوسن، بڑا بے ایمان تے گھٹھا بندہ، ساری زندگی ایویں اس پرانیاں نوں ٹرکایا۔ چل باجی، آپاں آپ دے گھر پکا کے جا کھانے۔ چل میں ہی پکا تے کھا لینی ہاں۔ باؤ سلی، تیرے گھر دے پاروں اللہ دے حکم ہے، کل آ جنازہ ہوندا، کل میں پہنچ نہیں سکیا۔ تے بڑا افسوس ہے یار۔ تے ہن کل 7 the time کل دا رکھے کہ پرسوں دا؟ کل دا رکھیا 3 وجے دا، تے یار کوئی گل نہیں، توں نہیں اپڑیا، اللہ معافی دے دے، کوئی پریشانی والی گل۔ او کھچا، توں ایویں پریشان ہوندا پیا۔ نہیں، نہیں، چنگی آئی بھرجائی، جتھے وی ٹکردی آئی نا، ہاں۔ آئی بڑی عزت کردی آئی، تیرے توں ہی ودھ کے۔ اچھا، مینوں پتہ او چنگی آئی یا ماڑی آئی۔ ایویں توں منہ نہ مار، توں مینوں اے دس بھئی مسکانی ٹکریا یا کوئی نہیں؟ لکھ لعنت ہے، ہر ٹائم اسے مگر ہی لگیا رہیا کر۔ میں اوندے نال بنھا ہویا۔ او میں ویسے گل کردا، تینوں ٹکریا ہووے؟ نہیں، نہیں، اللہ معافی دے، بھلا مینوں ٹکردا، نہیں ٹکردا۔ اچھا، بورے والا میلہ لگا ہویا۔ ہاں۔ تے میرا دل ہے وی پچھلے ٹائم ہی میں چارے پنجے رل کے نہ چلنے آں۔ اوئے، تینوں خوشی غمی دی ہے ہی کائی نہ، توں ایویں لٹ۔ چل، خوشی غمی والی۔ پرے ہو جا۔ اے سلطان، اے سلی۔ او کی ہویا؟ او مینوں دکھ لے گئے نی تیری سوانی دے۔ سوانی میری تے دکھ تینوں لے گئے۔ گل تاں سن۔ بہوں چنگی آئی، بہوں چنگی آئی، اللہ دے بندیا، اوندی میں تینوں کیہڑی کیہڑی صفت سنا چھڈاں۔ میری گل سن، مولا بخش، روون دا کوئی فائدہ نہیں۔ اوئے اللہ دے بندیا، توں منجیاں تے چڑھ تے بیٹھا، تیرا کم تاں پورا سوا مہینہ ایتھے تسی پتھر وچھا تے بیٹھے رہو۔ یار، مرن والی مر گئی، مگروں لہہ گئی، ہن کی آ مگر پٹاک پائی رکھی؟ چل چپ کر یار، ہے کوئی گل کرن والی؟ سوانی میری مری ہے۔ آ مولا بخشا، آ چپ کر یار۔ یار چپ کری نا، چپ کری، چپ کر۔ میری گل سن، توں ایویں پٹاک پائی کھلا، خیر ہے تینوں؟ او خیر نہیں اے، او سوانی تیری مری اے۔ ہائے۔ ابا چپ کر۔ تے دکھ مینوں لائے گئے نیں، میرے دل نوں تاں آرے پئے کھلے نیں، او اللہ دے بندیا۔ او شرم جیہڑا شرم میرے گوڈے گوڈے تائیں آ گیا، میں تے وئی ڈبا پیا، ڈبا۔ اللہ دے بندیو، تسی منجیاں تے چڑھ تے بیٹھو، تہاڈا کم آ ستھر وچھا لو۔ توں ہی کر رومال لا کے ہیٹھاں بہہ، رومال تے بیٹھے کرو۔ اللہ دے بندیا، ملوکی آکھیسی ایندی رن مر گئی اے تے ایتھے ودا منجیاں تے بند۔ او میری گل سن، ایویں صافہ ہیٹھاں وچھا تے ایتھے بہو۔ توں مینوں اک گل دس، او سوانی میری مری اے، مینوں پریشانی ہوونی۔ توں ایہہ گل دس، بوتل پیسیں، ٹھیک اے، یا مٹھیائی کھاسیں، یا چاہ بنواواں، یا اتے چل کے کڑاہی کھانے آں؟ ٹر کوئی نہ راہ جاؤ کہ اللہ دے بندے، دکھ ہی کوئی نہیں اے۔ او تیری سوانی نال تیرے کنے دینہہ چنگے نبھے۔ یار، نبھے۔ کوئی ہک وقت یاد کر تے لا دا رو لائے، اللہ دے بندیا، دل دا جیہڑا نا ارمان مٹھا کر لا رو رو تے۔ او سلیا۔ ہاں۔ ایہہ تیرے گھر دیاں دا کی لگدا اے؟ او لگنا کی اے، بڑیا بیلی اے۔ بیلی اے؟ او کھچا، مر جا ڈب کے، تینوں شرم تاں نہ آئی آکھن لگیاں؟ غیر بے غیرت۔ نہیں، نہیں، مڑ ایندا حق بندا اے، حق تے روندا پیا اے۔ لکھ لعنت تہاڈے چواں تے۔ او بے غیرتو، میری سوانی دا نہیں بیلی، میرا بیلی اے۔ او میں تاں کجھ آکھیا ہی نہیں، مینوں کیوں لعنت پائی اے؟ تے مڑ اوندے نال تاں ہے نا تے اوندے۔ مڑ توں منہ تاں سدھی طرح مار، ہن سانوں کی پتہ بیلی تیرا اے یا تیری رن دا اے۔ یار، میرا بیلی اے، تاں تاں روندا پیا۔ او یار، انہاں گلاں نوں پرا دفع کرو، مینوں میاں سلیے دس بھئی تیری رن مری کیویں کر تے؟ آہ گل اے پچھن والی۔ او میاں، شام the time آ، ٹھیک اے، میں باہروں آیا پانی لا کے، ہتھ تے پیر میرے سارے گندے ہوئے ہن۔ ہاں۔ میں کھاڈے نوں وڑ گیا۔ ہاں۔ میں اوہنوں آکھیا، اللہ دی بندی، پکھا چلا۔ ہاں۔ او یا سوئچ لایا تے دھوں پڑک کے مر گئی۔ اچھا، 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 اچھا۔ مینوں بڑا ہاسا آیا۔ یعنی کہ میں کہیا، بھلا توں خیال نال لا لے سوئچ۔ تیری رن یعنی کہ بجلی نال مری اے۔ ہاں، بجلی نال۔ پکھے توں بجلی پئی اوہنوں، کرنٹ پیا۔ کرنٹ پیا تے پکھا شارٹ ہو گیا۔ پکھا شارٹ کیویں ہویا؟ او وی موٹر دی تار جیہڑی نا، ہاں۔ او کتے باڈی نال لگ گئی اے۔ ارتھ مار گئی، ارتھ۔ پرانا بکر طرح دا کوئی بڑا پکھا۔ میاں، اللہ پاک تیری رن نوں جنت نصیب کرے۔ مگر دعا شعا منگائی رکھی کر۔ بس ہن دعا دی کیہڑی اے؟ چلو ٹھیک اے، میں چلنا یار، مینوں کوئی کم چیتے آیا۔ جا۔ اچھا یار مانی، ہک گل مینوں دس۔ بھلا تاش نہ ہوسے، جٹ ویہلے بیٹھے کھیڈی رکھی آ۔ لکھ لعنت اے کھچا، توں نہ جاویں۔ سوانی دا ستھر پائی بیٹھا اے تے تاش دی پئی کھڑی اوئے۔ حالی کل تاں تیری سوانی مردی پئی اے تے اج توں پیا تاش لاؤ، تاش ہن مڑ نا، تسی ایتھے بہویا، تہاڈے واسطے میں بوتلاں لے کے آیا۔ نہیں، نہیں، نہ۔ جانا نہیں، جانا نہیں۔ نہیں، نہیں، توں جا۔ اوئے، ہک ڈھول والا وی لئی آویں، جٹ جھمر پا لیساں۔ لکھ لعنت اے۔ کوئی ٹینشن ہی کونی۔ مینوں لگدا ماری اس خنزیر جیویں آپ اے۔ لگدا تاں ہن لڈو کھیڈدا رہے، دس۔ اچھا۔ ہاں۔ میرے موبائل تے۔ ہن وڈا دوزخی تاں توں بیٹھا ایں۔ کوئی گل نہیں، ساریاں مرنا ہک نہ ہک دن۔ کالے چولے نوں دھوندی رہی آں، یاداں تیریاں داغ روندی رہی آں۔ اچھرے پیا اور ویکھ چھڈ اس کم نوں، جمانی بچہ تیرا بھلا ہو جاوے کہ۔ اوئے اینوں ایتھے رکھ، میرے دو گلاں تاں کر لے۔ ٹھڈے پانی جھت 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 کھری پئی اے۔ مینوں ایہہ دس، ہن میرے بارے تیرا کی خیال اے؟ میں تینوں کنی واری آکھیا، پہلے سوانی نوں طلاق دے تے مڑ میرے کول ایتھے آیا کر۔ تیرا ایہو ہکو مطالبہ رہ گیا، سوانی نوں طلاق دے، سوانی نوں طلاق دے۔ ہن میں سوانی واسطے گھٹ بھرنا۔ پہلے بھر کے آ تے مڑ ایتھے آویں۔ بس ٹھیک، ہن میری وی ضد اے، میں اوہدے متھے لگنا، سوانی میری اتاں ٹر گئی۔ ٹھیک اے۔ ہاں، دھو لا، دھو لا انہاں نوں۔ جاؤں آ، توں جا۔ ہیلو، او بگی ککڑا۔ کیہی بیماری آئی؟ او تاں اٹھی پئے، میں اللہ دی بندی اے، دھپ وچ ویکھ کلکیندا ونا، تکھی ویکھ میریاں کھٹیاں ہوئیاں کھلیاں نیں گرمی نال۔ او کوئی ٹھڈا پانی بنا تے لیا اندروں جا تے۔ بنا لیانی پانی۔ منٹ مار، منٹ گا۔ بہوں کمڑیندی اے، تیرے نک تک آ جاندی نہیں اے خبر، اے کیا مرنا بنیا کھلا اے۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ شاباش شاباش، بنا لے جلدی کر تے۔ او پانی دی کئی لیٹ بنی کھلی اے، پتر مویاں دی آ۔ او تینوں چھرا پھرے اور ایدے آ گا۔ او پکھے نوں کئی موت وجی کھلی اے، اینوں تاں چلا پراں۔ چنگا بھلا تاں اگے چلدا پیا ہا۔ ہک کم تاں آکھ لیا کر، اگے پانی دا آکھیا چاہی، ہن پکھے دا۔ ایہہ بھون تیرے رنگا اے۔ ہن کی کراں؟ اینوں چھری پھیر، اینوں حلال کر۔ آ اُتے تار لاہ پر، آ جا منٹ مار تے۔ ایہہ تار کائے کڈھی آئی؟ ہیں؟ تار لگ گئی۔ لا چھڈیا۔ لا چھڈیا تے اس پیو والا بوہا میرے والے پاسے کر ہن۔ تے اگے کتے ہور دے۔ سدھا کر صحیح طریقے۔ آئی لا۔ اچھا۔ ہن ایں کر۔ لایا میرے تے شکنجی جیہڑی بنی پئی، لایا گا۔ کوئی شکنجی شکنجی بنی پئی۔ اگے ہی پراہنے آ کے بیٹھے تو ہزار سو مینوں گل کر لئی۔ میں ہن جا کے ماں پیو نوں جا کے گلاں کرنیاں نیں بھئی آ پچھلیاں وریاں کھول کے بیٹھا ہویا نیں۔ او تیرا ماں پیو شالا فوت ہووے، جا پانی لا۔ تیرا فوت ہووے کھاں، میرا کیوں ہووے کھاں؟ او جا، جا۔ آ چربیرا۔ آ پکھے آ، آ تینوں سٹ پوے، ہیں؟ اوہنوں کرنٹ دیویں آ تے پر بھوندی جا پوے آ۔ او تینوں اتھوں پھت نہیں کریندی کہ بچ گیا ہے۔ وے مولا بخشا، اتوں اٹھیویں نا، میں تیرے کرتوت ویہندی پئی سوں۔ میں تاں ہی گل سوچ وی جیہڑا ہے نا، او وی آودے چھپرے نال پھدیا تے پکھے نوں وی میں آودے چھپرے نال ہی کیتا۔